ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يصلون ما أمر الله به أن يوصل ويخشون ربهم ويخافون سوء الحساب صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين بعد از حمد و صلاة خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے مطابق اج دا عنوان سخن ہے صلہ رحمی دیاں برکتاں۔ انہاں کلمات دے اندر اللہ جل شانہ نے ارشاد فرمایا والذین یصلون ما امر اللہ بہ ان یوصل، او لوگ جڑے انہاں رشتیاں نو جوڑ دے نے جنہاں دے جوڑن دا اللہ کریم نے حکم ارشاد فرما دیتا ہے۔ وَيَخْشَوْنَ رَبَّهُ، اپنے رب کولوں او ڈردے بھی نے۔ وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، اور او لوگ برے حساب تو بھی ڈردے نے۔ ان کلمات دے اندر مفسرین کرام فرماندے نے کہ وَيَخْشَوْنَ رَبَّهُمْ، کہ اے لوگ جڑے صلہ رحمی کردے نے، صلہ رحمی برقرار تاں رکھ سکتے ہیں جس وقت اپنے رب کو ڈردے رہیں گے۔ وَيَخَافُونَ سُوءَ الْحِسَابِ، اور برے حساب تو بھی ڈردے رہیں گے، پھر اے لوگ صلہ رحمی نو برقرار رکھ سکن گے۔ حضرت سیدنا سید نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ علیہ فرماندے نے صلہ رحمی تو مراد اس جگہ تے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں تمام قرابتاں نے، یعنی جنہاں نو نبی کریم علیہ السلام دا قرب ملیا ہے انہاں نال اے لوگ محبت کرن گے۔ ان نبی کریم علیہ السلام دا قرب صحابہ کرام نو بھی ملیا ہے، اہل بیت اطہار نو بھی ملیا ہے، ازواج مطہرات نو بھی ملیا وے۔ اسی طرح اے لوگ سادات کرام دا احترام بھی کرن گے۔ اے لوگ تمام مسلمانوں دے نال مودت محبت اور احسان دا رشتہ بھی قائم رکھن گے، پڑوسیاں دے نال حسن سلوک کرن گے، اور اپنے ماں باپ دی طرفوں جڑے رشتہ دار نے انہاں نال صلہ رحمی دا سلوک کرن گے، قطع تعلقی تو باز آ جان گے۔ یعنی یہ ساریاں چیزاں اس دے اندر داخل نے۔ اسی طرح اللہ تبارک و تعالی نے قرآن کریم میں ارشاد فرمایا ہے کہ اللہ تبارک و تعالی کو ڈردے رہو، رب دی ذات او ذات ہے جس ذات دے ذریعے جدے نام دی برکت نال تسی منگدے ہو۔ اگے اللہ کریم نے ارشاد فرمایا کہ صلہ رحمی بھی کرو، کیونکہ رب کو ڈریا حقیقت او یہ جنہیں صلہ رحمی بھی کیتی ہے۔
المختصر صلہ رحمی وہ نیکی ہے جڑی اللہ کریم نے پہلیاں شریعتاں دے اندر بھی برقرار رکھی ہے اور لازم رکھی ہے، اور صلہ رحمی کرن والا شخص اس دنیا وچ بھی کامیاب ہے، سکون دی زندگی گزاردا ہے، اور آخرت دے اندر جنت دا حاصل ہو جانا اس بندے واسطے آسان ہو جائے گا۔ اسی طرح انہوں دیگر جڑیاں اللہ کریم نے مومناں نوں نعمتاں اور انعامات عطا کرنے نے جنتی جان تو پہلے وہ بھی اس بندہ مومن نوں نصیب ہون گے، یعنی پل صراط تو آسانی نال گزر جانا، حوض کوثر نصیب ہونا، اللہ کریم اس بندے نوں اپنے عرش دا سایہ نصیب فرمائے گا، یعنی اس طرح دیا نعمتاں بھی صلہ رحمی والے شخص نوں نصیب ہون گیاں۔ ہن حدیث پاک دے اندر غور و فکر کریے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرامین عالیہ ساڈی کی رہنمائی کردے نے کہ صلہ رحمی کرن والا شخص اس نوں کہڑیاں برکتاں اور فائدے حاصل ہوندے نے۔ سب نالوں پہلے حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے کہ مینوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اے علی کیا میں تنوں پہلے تے پچھلیاں لوکاں دے ایک ایسا کم نہ دساں جڑے انہاں دے اخلاق حسنہ دے اندر شامل سی۔ حضرت علی کہندے نے میں عرض کی یا رسول اللہ کیوں نہیں، ارشاد فرماؤ۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا توتی من حرام کا، جڑا بندہ تنوں کوئی چیز دینے تو روک کے رکھدا ہے تو انہوں بھی دینی ہے۔ مثلا تنوں کوئی بندہ چیز نہیں دیندا، تنوں چیز اپنی دینے تو او دور رکھدا ہے، لیکن تو انہوں پھر بھی دینی ہے۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا وَتَعْفُوا عَمَّنْ ظَلَمَكَ، جڑا بندہ تیرے نال زیادتی ظلم کرے تو انہوں بھی معاف کر دینا ہے۔ اور اگے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے علی تو وَتَصِلُ عَمَّنْ قَطَعَكَ، جڑا تیرے نال قطع تعلقی کرے تو اودے نال صلہ رحمی کرنی ہے۔ ایک اور حدیث پاک دے اندر آمدہ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ ایک شخص حاضر ہویا، انہیں آ کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث پاک طویل ہے، اس دے وچوں صرف اپنے موضوع دے مطابق حصہ ذکر کرن لگا۔ انہیں عرض کی تھی یا رسول اللہ میں اپنے رشتہ داراں نال صلہ رحمی کرنا، وہ میرے نال قطع تعلقی کردے نے، میں انہاں تے احسانات کرنا، انہاں نال نیکیاں کرنا، وہ میرے نال ظلم کردے نے۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا جویں تو کہہ رہے ہیں گل اگر اسی طرح ہی ہے تو پھر گویا کہ تو اپنے رشتہ داراں دے منہ وچ راک ڈال رہے ہیں۔ جنوں پنجابی کہندے نہیں سوا، جس ویلے لکڑ وغیرہ تے دیگر وہ جڑے گوبر دے خشک حصے نوں اگ لائی دی تے بن جاندی سوا، نبی کریم علیہ السلام نے فرمایا گویا کہ تو انہاں دے منہ وچ تتی راک داخل کر رہے ہیں۔ مطلب کی ہے کہ انہوں مجبوراً بولن کے تے نہیں تیرے نال کسے وجہ تھی کہ تو تے ساڈے نال چنگا سلوک کر رہے ہیں تے اسی تیرے نال اچھا سلوک نہیں کر رہے، لیکن اندر وہ اتنی تکلیف محسوس کرن دے جتنی کسی دے منہ وچ گرم سوا داخل کر دیتی جائے تے او دا منہ جل جاندا اور تکلیف محسوس کردا وے۔ اور حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک اور حدیث پاک دے راوی نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ، جڑا بندہ اللہ تبارک و تعالیٰ اور قیامت والے دن تے ایمان رکھدا ہے وہ اپنے مہمان دی عزت کرے گا۔ اور اگے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا ومن کان یؤمن باللہ والیوم الآخر فلیصل رحمہ، جڑا بندہ اللہ تبارک و تعالیٰ اور قیامت والے دن تے ایمان رکھدا وے وہ بندہ صلہ رحمی کرے گا۔ اور اسی طرح حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ
ارشاد فرماندے نے کہ مینوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا من ضمین لی واحدن ضمنت لہ اربعا، جڑا بندہ مینوں ایک کم دی ضمانت دیندا ہے میں انہوں 4 چیزاں دی ضمانت دینا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا مینوں ایک کم دی ضمانت دیندا ہے میں اس نوں کتنیاں چیزاں دی 4 چیزاں دی ضمانت دینا وا۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ من وصل رحمہ اپنے رشتہ داراں نال صلہ رحمی دا سلوک کرے گا، اے انہیں ضمانت دینی ہے کہ وہ اپنی زندگی چ صلہ رحمی کرے گا۔ تو نبی کریم علیہ السلام نے فرمایا میں انہوں 4 کیڑیاں چیزاں دی ضمانت دینا وا، طول عمرہ او دی زندگی چ برکت رکھ دیتی جائے گی۔ دوسری چیز نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اس بندے دے رزق دے اندر ووسع علیہ رزقہ او دے رزق نو وسیع کر دیتا جائے گا، او دے رزق وچ برکت رکھ دیتی جائے گی۔ اور تیسری چیز نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ اس بندے دیاں نعمتاں دے اندر اضافہ کیتا جائے گا اور اس نو بری موت تو بچا لیا جائے گا۔ اور چوتھی چیز نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اس بندے نو وَدَخَلَ جَنَّةَ رَبِّهِ وہ اپنے رب دی جنت وچ داخل ہو جائے گا۔ کم 4 ہو گئے، پہلے انہیں ایک ضروری کرنا ہے، صلہ رحمی کرنی ہے، بدلے چ انہیں 4 چیزاں حاصل کر لیاں نے۔ او دی زندگی چ برکت ہے، پرسکون زندگی گزرے گی، او دے رزق چ وسعت کر دیتی جائے گی، برکت رکھ دیتی جائے گی، اور اس دی نعمتیں چ اضافہ کر کے اس نو بری موت تو بچا لیا جائے گا۔ اور چوتھی چیز نبی کریم علیہ السلام نے فرمایا کہ وہ بندہ اپنے رب دی جنت چ داخل ہو جائے گا۔ اور اسی طرح ایک اور حدیث پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے جیڑا بندہ اس گل نو پسند کردا ہے کہ او دی زندگی وچ برکت رکھی جائے، اس دے رزق وچ اضافہ کیتا جائے، اور اس بندے نو وَيُدْفَعَ عَنْهُ میتۃ السوء انہوں بری موت تو بچا لیا جائے، وَيُسْتَجَابَ دُعَاؤُهُ اور اس بندے دیاں دعاواں نو قبول کر لیا جائے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اس بندے نو پھر چاہیے صلہ رحمی کرے، یعنی صلہ رحمی کرن دا نتیجہ ہے کہ بندے دیاں دعاواں بھی قبول ہو جاندیاں نے۔ اور اس دے نال ایک اور حدیث پاک دے اندر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وے کہ جیڑا بندہ اس گل نو خوشی خوشی نال پسند کردا ہے کہ اس بندے دیاں زندگی دے اندر سکون رکھیا جائے، او دے رزق کی اضافہ کیتا جائے، انہوں 2 کام کرنے پین گے، فَلْيَبَرَّ وَالِدَيْهِ وَلْيَصِلْ رَحِمَهُ او بندہ اپنے ماں پیو دے نال بھی اس نے سلوک کرے اور رشتہ داراں نال صلہ رحمی دا سلوک کرے۔ جس وقت اس طرح دے معاملات ہون گے اللہ کریم اس دی زندگی چ برکت رکھ دے گا، اس دے رزق چ اضافہ کر دے گا۔ اور ایک اور حدیث پاک دے اندر نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا بندہ پاویں جیڈا گناہگار ہوئے اگر وہ صلہ رحمی دا سلوک برقرار رکھدا ہے، رشتہ داراں نال قطع تعلق ہی نہیں کردا، صلہ رحمی کردا وے، تے او دے گھر وچ رزق ختم نہیں ہوئے گا بلکہ اس دے گھر وچ رزق دا اضافہ پھر بھی ہوندا رہے گا۔ یہ صلہ رحمی دیاں برکتاں نے، جتنیاں میں حدیث پاک ذکر کیتیاں نے انہاں وچ صلہ رحمی دیاں برکتاں دوبارہ ذکر کرنا۔ صلہ رحمی دی برکت ہے بندے دی زندگی پرسکون گزردی ہے، صلہ رحمی دی برکت ہے رزق وچ اضافہ ہوندا ہے، صلہ رحمی دی برکت ہے بندہ بری موت تو بچ جاندا وے، صلہ رحمی دی برکت ہے کہ بندے دیاں دعاواں قبول ہوندیاں نے، اور صلہ رحمی دی برکت اے بھی ہے وے کہ اس بندے نو جڑا صلہ رحمی کر رہا وے رب اپنی جنت دے اندر داخل کر دے گا۔ اور یہ چیزاں کوئی معمولی چیزاں نہیں ہیں، اور یہ انعامات کوئی معمولی انعامات نہیں ہیں، بلکہ یہ او انعامات نے جڑے رب دا بڑا فضل اور احسان ہوئے تے بندے نو نصیب ہوندے نے۔
اور لیکن انہوں دا ذریعہ ایک یہ بھی ہے کہ بندہ صلہ رحمی دا سلوک کرے۔ اللہ کریم سانو سارے صلہ رحمی کرنے دی توفیق نصیب فرمائے، اور قطع تعلقی جیسی بیماری تو اللہ کریم سانو اپنی پناہ نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔